وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وقال النبي صلى الله عليه وسلم أمر رسول الله صلى الله عليه وسلم ببناء المسجد في الدور وأن ينظف ويطيب أو كما قال. برادران اسلام، صاحبوں، ساتھیوں، بزرگوں، بھائیوں، بیٹیوں، الحمدللہ اللہ دا بے حد فضل و کرم رب العزت نے اس مقام تے اپنے ذکر، عبادت، اپنی یاد، اپنی قرب اور اپنی رحمت دے تلاش کرن واسطے اس جگہ نو دین دا مرکز، کتاب و سنت دا محور، مسجد، عبادت گاہ اور اسلامی تربیت گاہ دا شرف بخشے ہے۔ مسجداں اللہ دے گھر ہوندے نے، اے جگہ، اے زمین دا قطع ٹکڑا 1997 تو ہی عملی طور تے عبادت گزاری دے نال منسلک ہے، اور اس جگہ دی زمین دے اس قطعے دے ذرات دی کدوں دی تڑپ اور دعا ہوئے گی کہ یا اللہ تو سانو منظور فرما، مقبول فرما، اور ساڈے تے تیرے سامنے تیرے بندے سجدہ ریز ہون۔ الحمدللہ اے 1997 کہ جس مسجد دا آغاز اور ابتدا کیتی گئی، اسی ہی مسجد اللہ دے گھر نو توسیع دے کے بہترین وسعت دے نال الحمدللہ تعمیر نو دا اہتمام ہویا ہے۔ جامع مسجد قباء اہل حدیث اے اللہ دا گھر جتھے اج تسی خوش نصیب مسلمان بھائی موجود ہو، اللہ دے گھر وچ آئے ہو۔ آج دا خطبہ جمعہ 17 دسمبر 2021 دا اس مسجد جامع مسجد قباء اہل حدیث دے اندر افتتاحی جمعہ ہے۔ اللہ رب العزت اے محنت، اے کاوش، اے جد و جہد اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، اور انشاءاللہ قبول ہو چکی ہے۔ قاری محمد زکریا ساکی صاحب اس سارے
معاملے مسجد دی تعمیر و ترقی، تعمیر نو، ادی دیکھ بھال، معاملات، اہتمام، انتظام دے وچ سر فہرست نے انہاں دی محنت قابل داد ہے، قابل تحسین ہے۔ اے اللہ دا فیصلہ ہوندا ہے، اللہ کن کن چنگے کماں واسطے کیڑے بندیاں نوں چن لیندا ہے۔ بعض بندے ویکھن چ تے ماڑے ہوندے نے، کمزور ہوندے نے، بالکل سنگل پسلی، لیکن اللہ تعالیٰ انہاں کولوں اپنے دین دا ایڈا وڈا کام لے لیندے نے کہ جڑے بڑے بڑے بھاری بھرکم بندیاں نوں نصیب نہیں ہوندا۔ قاری زکریا ساکی دے نال نال سارے نوجوانان انجمن نداء الاسلام دے برخوردار علماء، قراء، حفاظ، خطباء بھی مبارکباد دے مستحق نے، اور قاری ظفر صاحب جنہاں نے اس مسجد دے منصوبے نو پاس کروایا، پوری معاونت کیتی، پوری نگرانی کیتی اور بڑا وقت دیتا، وہ بھی اور انہاں دی ساری ٹیم بھی مبارکباد دے مستحق نے۔ اللہ تعالیٰ انہاں دی کاوش بھی قبول و منظور فرمائے۔ اور مسجد دے پڑوس وچ مقامی ٹاؤن کمیٹی دا دفتر، انہاں دے سارے ملازمین، احباب، ساڑے محترم ساتھی، کارکنان، کمیٹی دے ذمہ دار سی او صاحب، حاجی محمد ابراہیم جلال چیئرمین صاحب، اور محترم بھائی سردار عبدالرؤف ڈوگر صاحب، انہاں دی بھی بڑی خاصی دلچسپی، محبت، پیار، ہر لحاظ نال انہوں نے مسجد دی اس تعمیر نو دے معاملے اپریشیٹ کیتا ہے، دعاواں دے نال، محبت دے نال، تعاون دے نال، وقت دے نال، اپنی تجویزاں دے نال، اپنے مشورے دے نال، اور ملحقہ نال زراعت دا دفتر، محکمہ زراعت والے سارے احباب، ملازمین، انہوں دے ذمہ داران ساتھی، وہ بھی الحمدللہ دامے درمے سخنے، ہر لحاظ نال، تعاون دے لحاظ نال، مشورے دے لحاظ نال، اچھی تجاویز دے لحاظ نال پیش رہنے۔ اللہ تعالیٰ تمام احباب دی، ساتھیاں دی، بھائیاں دی، مسلماناں دی، احباب اسلام دی، چھوٹے بڑیاں سب دی محنت قبول فرمائے۔ حافظ محمد عرفان اسحاق او گو ایک اور مسجد دے خطیب نے برخوردار، اور ایک اور مسجد دے امام نے، ایک اور مسجد دے مدرس نے، ماشاءاللہ 2-3 مسجد خدمت کر رہے ہیں، لیکن حافظ عرفان اسحاق صاحب ماشاءاللہ وہ ساڑے بیٹے برخوردار نوجوان نے بھی اس مسجد دے اندر شروع تو لے کے ہون تک بڑا وقت دیتا ہے، بڑی دلچسپی دا اظہار کیتا ہے۔ بہرحال نام تے کافی نے، سارے صاحب نے اللہ دے علم چنے کہ کنہ دی کنی محبت ہے۔ تسی جڑے ماشاءاللہ جمعے واسطے خطبہ جمعہ لئی افتتاحی جمعے چاہے ہو نا، تسی اللہ دی نظر چ بھی بڑے محبوب ہو۔ پہلو پہل یعنی مسجد قباء اہل حدیث دا افتتاحی جمعہ، اور اللہ پاک نے تانوں توفیق دیتی ہے، اللہ پاک نے تانوں منظور فرمایا ہے، اللہ نے تانوں مقبول فرمایا ہے۔ تسی شدت دی سردی دے باوجود ماشاءاللہ ہمت کر کے اس مسجد دے اندر، اللہ دے گھر دے اندر، گو ذرا آبادی تو تھوڑا جہاں دور ہے، لیکن اگے چل کے میں نبی پاک علیہ السلام دے 2 فرامین پیش کراں گا کہ دور مسجد دا شوق رکھ کے چل کے آن دا کنا درجہ ہے۔ اللہ اکبر۔ اے ابتدائی باتاں سن۔ من حیث الجماعت مسجد دی تعمیر و ترقی جس لحاظ نال، جس انداز نال، جس طریقے نال بھی
جن جن بھائیاں نے بزرگاں نے ساتھیاں نے اور خرچ کرنے والیاں نے جس انداز جس جذبے اور محبت دے نال خرچ کیتا ہے اسی دعا گو ہاں اللہ اپنے شایان شان انہاں نو ثواب عطا فرمائے. مسجد اللہ دے گھر پیارے نبی علیہ السلام فرماندے نے اے میرے صحابیوں میرے امتیوں اذا مررتم بریاض الجنہ فارتعوا قیل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما ریاض الجنہ قال المساجد ومرتع یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. نبی پاک علیہ السلام تشریف فرمانے آپ علیہ السلام نے فرمایا اے میرے صحابیوں میرے امتیوں خوش نصیب کلمہ گو مسلمانوں جدوں تسی جنت دے باغاں وچوں گزرو تے کچھ کھا پی لیا کرو کچھ چوغ لیا کرو پھل فروٹ کچھ دانے کچھ نعمتاں کھا لیا کرو. صحابہ نے عرض کی تھی اللہ دے محبوب دنیا وچ جنت دے باغ کتھوں جنت آخرت دے وچ ملے گی. اللہ دے نبی فرماندے نے المساجد اے میرے صحابیوں دنیا چ جنیاں مسجداں نے اے جنت دے باغ نے. اے بھی ایک جنت دے باغ باغیچے دا اضافہ ہو گیا ہے. اور خاص کرنا پڑوسی جڑے ہوندے نا پڑوسی کمیٹی والے احباب ساڑھے بھائی سارے محترم ساتھی زراعت والے اردہ گرد دکانہ والے انہاں واسطے بڑا مبارکباد اور خوشی دا موقع ہے کہ تھوڑے جا قدم اٹھن تے اللہ دے گھر وچ جدوں جی کرے کہ یار جنت دے باغ وچ پھیرا لا لئیے مسجد وچ حاضر ہو جا. نبی پاک نے زبان نبوت نے فرمایا وما ریاض الجنہ ایدہ جواب المساجد دنیا چ جنیاں مسجدہ نے جنت دے باغ نے. لہذا تسی ماشاءاللہ آج مسجد جب بیٹھے ہو نا سونے نبی دی بات تے سانو ایویں یقین ہے دنیا دا نظام بدل سکتا ہے پر سونے نبی دی بات وچ شک نہیں ہو سکتا. آپ علیہ السلام نے فرمایا دنیا چ جنیاں مسجدہ جنت دے باغ نے تسی خوش نصیب سارے جنت دے باغ جی بیٹھے تے انشاءاللہ حقیقی جنت نو راواں بھی انہاں باغاں چوں ہی جانیاں نے. جڑے مسجداں وچ آوندے نے نا وہی جنتی نے. مسجداں تو دور رہن والے تے جنتی نہیں نہ ہو سکتے کیونکہ نماز دا نام ہی ایمان ہے. تو نبی پاک علیہ السلام نے فرمایا المساجد میرے صحابہ دنیا چ جنیاں مسجداں نے اے جنت دے باغ نے. صحابہ نے عرض کی تھی اللہ دے محبوب ومرتع کھان پین تو کی مراد ہے. آپ نے فرمایا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. جدوں تسی مسجد وچ جاؤ سمجھو تسی جنت دے باغ وچ چلے گئے تے اے وظیفہ ایک واری پڑھ لیا کرو سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر. ایک کلمہ اے ترانہ اے جملہ اے خوبصورت ترانہ پڑھن نال ایویں جویں تسی جنت دے پھل کھا لینے. ابن ماجہ سے روایت موجود ہے نبی پاک نے فرمایا جڑا ایک مرتبہ کہندا سبحان اللہ و بحمدہ
اللہ کھجوراں نال پری ہوئی میویاں نال نہ پری ہوئی ایک کھجور دا درخت او دے نام دا اگا دیندے اللہ توفیق نصیب فرمائے مسجدہ میرے بھائی بڑی عظمت دا نشان نے عزت دا نشان نے وقار دا نشان نے ایک حدیث وچ آندا اللہ دے نبی فرماندے نے روح زمین تے چنگے لوگ بھی نے برے لوگ بھی نے نیکیاں کرن والے برائیاں کرن والے توحید و سنت تے چلن والے شرک و بدعت تے مر مٹن والے اللہ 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 پاک جدوں روح زمین تے نظر مار دے نے تے لوکاں دے گناہ پاپ جرائم جرم لوگاں دے ویکھ کے اللہ نو بڑا غصہ آندا بڑا غضب آندا بڑا قہر آندا اللہ دا دل چاہندا کہ میں اپنے قہر و غضب نو برسا کے انہاں نو برباد کر دیواں لیکن جدوں نال ہی اللہ دی نظر مسجداں اپنے گھراں تے پیندی ہے مسجداں دی وجہ تو اللہ برے لوکاں تے بھی درگزر فرما دیندے نے اور مزید ایک حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بشر المشائین فی الظلم الی المساجد بالنور التام یوم القیامہ اللہ اللہ نے عرش دی بلندی تو حکم فرمایا اے میرے پیارے محبوب علیہ السلام بشر المشائین اندھیریاں دے وچ مسجداں وال چل کے جان والے یعنی اندھیرے وچ عشاء دی نماز صبح دی نماز اے نمازاں دوویں خصوصاً ذرا مشکل نے ٹھنڈ بڑی ہوندی ہے اندھیرا بھی ہوندا لوڈ شیڈنگ ہو جائے بجلی چلی جائے گلیاں رستاں چ چلنا مشکل ہوندا کتے چکڑ دا مسئلہ کتے کوئی رکاوٹ بندے دے دین وچ 100 خیالات ہوندے نے سستی آ جاندی ہے مگر پختہ ایمان والے رب دے نال پکی محبت والے اللہ انہاں دو نمازاں لئی اپنے تقوی ایمان محبت دی وجہ تو ضرور مسجداں وال جاندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا بشر المشائین اندھیرے آندے وچ عشاء تے صبح دے ٹائم تے مسجداں وال چل کے جان والے انہاں نو قیامت والے دن مکمل نور اور نورانیت چمک دمک دی میرے محبوب بشارت دے دے وہ آج اے اندھیریاں چ محبت دی وجہ تو نماز دا فکر لے کے رب دا پیار لے کے مسجد وال جا رہے نے قیامت والے دن کی منظر ہوئے گا جدوں اے نمازی لوگ خوش نصیب لوگ قبراں چوں اٹھن گے انہاں دے سامنے بھی سجے کھبے نور پھیل جائے گا ایمان دا نور پھیل جائے گا جویں کہ اللہ دا قرآن کہندا قیامت والے دن اے تسی سارے خوش نصیب نمازی مومن بندے اللہ دے محبوب بندے نبی پاک نال پیار کرن والے اے جدو قبراں چو اٹھن گے منظر کی ہوئے گا اے کہن گے یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا اور اے بھی دعا کرن گے ربنا اتمم لنا نورنا واغفر لنا انکا علی کل شیء قدیر
اللہ جی تو اپنے فضل و رحمت نال او دنیا دے نیک عمل نمازاں ایمان دین دی محبت مسجداں وال بھج بھج جانا اس عمل دی وجہ تو اللہ اج ساڈے اگے سجے پچھ کھبے نور ایمان دا مکمل فرما دے۔ اللہ دے نبی فرما دے نے برے لوگ میدان حشر دے اندر ٹھڈے پھیڑے کھا رہے ہون گے اور اندھیریاں وچ دنیا چ بھج بھج مسجداں نو جان والے خوش نصیب انہاں نو اللہ ایمان دا نور عطا کرے گا تے اے اس نور دی روشنی چ جنت دی راہ تے چل کے جنت پہنچ جان گے۔ اور ایک اور حدیث نبی پاک نے فرمایا اللہ اللہ فرمایا میرے امتیو اذا رأیتم الرجل یعتاد المسجد فاشہدوا له بالایمان۔ آج اسی ایک نئی تعمیر نو ہون والی مسجد جامع مسجد قباء اہل حدیث ٹاؤن کمیٹی دفتر زرعت دے دفتر دے نال بالکل پڑوس وچ اس اللہ دے کر تعمیر نو مسجد وچ اج جمعہ پڑھن واسطے پہلا جمعہ افتتاحی جمعہ پڑھ رہے ہیں سنا رہے ہیں۔ اس حوالے نال اج مسجد دی عظمت بیان ہو رہی ہے، مسجداں دی شان و شوکت دا تذکرہ ہو رہا ہے، اللہ دے کراں دی رفت اور بلندی دا ذکر ہو رہا ہے، مسجداں دی فضیلت دا، مسجداں دی عظمت دا، مسجد دے تقدس دا، مسجد دے معیار اور احترام دا ذکر ہو رہا ہے۔ پیارے بھائیوں مسلمان ساتھیوں نبی دے دیوانیوں توحید دے پروانیوں مکہ مدینے دی چاہت رکھن والے ہو تڑپ رکھن والے ہو اللہ اللہ اے ذرا مسجد دی عظمت نوٹ کرنا۔ اللہ نے ایمان اور مومن دی پہچان واسطے مسجد نو معیار بنا دیتا ہے۔ حدیث دے الفاظ سننا فرمایا یعتاد المسجد اے میرے امتیو تسی پانچ ویلے نمازاں دے ٹائم تے مسجد والا آندا جاندا ہن مسجد نماز پڑھن جا رہے ہیں ہن مسجد چوں آ رہے ہیں دکان تے بیٹھا ہے اذان ہوئی ہے دفتر ڈیوٹی دیتی ہے اذان ہوئی ہے پھر مسجد وال زور دی پڑھ کے آیا پھر عصر واسطے عصر دی پڑھ کے آیا پھر مغرب واسطے اللہ دے نبی فرماندے نے یعتاد المسجد جس بندے نو تسی مسجد وال آندا جاندا ویکھ لو فاشہدوا لہ گواہی دے دیو کہ اے پکا مومن ہے گواہی دے دیو پکا مومن ہے مسجد دی وجہ تو اے مسجد دی عزت ہے مسجد دا وقار ہے مسجد دی عظمت ہے مسجد دا پیار ہے مسجد دی محبت ہے کہ مسجد نال پیار کرن والے نو دنیا چی اللہ پاک نے مومن ڈکلیئر کر دیتا ہے۔ اور نبی پاک علیہ السلام نے مزید فرمایا سیدہ عائشہ فرماندی ہیں رضی اللہ عنہا امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک نے حکم دیتا حکم آرڈر جاری کیتا اللہ دے نبی نے صلی اللہ علیہ وسلم حکم فرمایا ببناء المسجد فی الدور کہ محلیاں دے وچ مسجداں بنائیاں جان ٹاؤناں دے وچ اللہ دے گھر بنائے جان کالونیاں دے وچ مسجداں تعمیر کیتیاں جان جتھے بھی بندیاں دی اللہ دی مخلوق دی آبادکاری ہووے لوکاں نو چاہیے مسلمان ہون دے ناتے اپنے گھر بنان تو پہلے رب دا گھر بنان بعد ٹاؤن والے ٹاؤن ہولڈر ٹاؤن کالونیاں دے کم کرنے والے زیادہ نہیں لیکن چند ایسے لوگ
ذہن چ ہے نے کہ جنہ دا جذبہ ہوتا ہے کہ ایسی ٹاؤن کٹیا, کالونی کٹی ہے, پلاٹ کٹے نے, سلسلہ شروع کیتا ہے, اسی کسے بھی ایک بندے دا گھر بنن تو پہلے رب دا گھر بنان دا آغاز ضرور کرنا ہے. اس ٹاؤن کالونی وچ اللہ برکتاں بھی بڑیاں کرتے ہیں. دیکھے بعد ایسے محروم نے کہ ٹاؤن سارا آبادی نال بھر گیا ہے لیکن اللہ دا گھر نہیں بنیا, نماز نہیں جگہ نہیں. جتھے مسجد بن گئی اتھے رب دی رحمتاں دا نزول ہو گیا, جتھے رب دا گھر تعمیر ہو گیا اتھے برکتاں دا نزول ہو گیا, جتھے اللہ دا گھر بن گیا اتھے ایمان دی علامت چمک تے دمک نورانیت اللہ نے عطا فرما دی. اللہ توفیق نصیب فرمائے. مسجداں دی محبت, اللہ اکبر. دنیا چ مسجداں آباد کرن والیاں دی نشانیاں اللہ نے دسیاں نے. وہ کی نے؟ بعض لوگ نا جنگ بدر ہوئی, جنگ بدر 70 کافر مارے گئے تے 70 قیدی ہو گئے. انہاں قیدیاں چ نبی پاک دے چچا حضرت عباس بھی موجود سن, ادو مسلمان نہیں ہوئے سن. 70 قیدی انہاں دی مشکاں بنیاں نے ادھر بٹھائے ہوئے نے تے نبی دے صحابی توحید دا تذکرہ کر رہے نے, شرک دا رد کر رہے نے. سردار عباس کہنا چاہیے وہ تو مسلمان نہیں سن. سردار عباس نبی دے چچا عباس بولے, کہنے لگے اسی بھی تے مسجد حرام دی خدمت کرنے آ, کعبے دی خدمت کرنے آ, صفائی کرنے آ, احترام کرنے آ, حاجیاں نو پانی پلانے آ, ستو پلانے آ. اس موقع تے این جسٹ اللہ نے فوراً قرآن دی اے آیت نازل فرمائی, فرمایا ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم فیہا خالدون. اللہ نے قرآن نازل کیتا, فرمایا میرے نبی اعلان کر دیو کسے بھی مشرک دا کوئی عمل قبول نہیں جڑا رب دے نال محبت نہیں رکھدا, رب نال پیار نہیں رکھدا, اللہ نو ایک منن چ مخلص نہیں, رب دی توحید وچ مخلص نہیں, اللہ دی عبادت وچ دڑا مارن تو باز نہیں آوندا. اللہ نے اعلان فرمایا جیڑا اپنی توحید ایمان وچ خالص نہیں او دا کوئی عمل بھی قبول نہیں. اللہ دے نبی نے فرمایا اے چچا جی عباس سن لو, بے شک تسی کعبے دی خدمت کر دے رہے ہو, تعمیر کر دے رہے ہو, حاجیاں نو پانی پلان دے رہے ہو, پر شرک دی غلاظت اور شرک جیسے جرم دی وجہ تو ساریاں نیکیاں تہاڈیاں برباد ہو گئیاں. تے مسجداں بنان دا, مسجداں نو تعمیر کرن دا, مسجداں نو خوبصورت کرن دا, مسجداں دی آباد کاری کرن دا اور مسجداں دی انتظامیہ اور دیکھ بھال دا حق کنہاں نو پہنچدا ہے؟ اگلی آیت 10واں پارہ اللہ فرما رہے ہیں انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین. فرمایا مسجدانو بنان دا, مسجدانو تعمیر کرن دا, انہاں دی دیکھ بھال کرن دا, مسجداں دی آباد کاری دا, انہاں نو حق پہنچ دے او خوش نصیب حقدار نے جنہاں دیاں 4 نشانیاں نے.
کنیاں نشانیاں؟ 4 نشانیاں. کئی مسجدوں میں ویکھیا یہ جی مسجد دے صدر صاحب نے جی, یہ مسجد دے ناظم صاحب نے, انہوں نے پوچھا سبحانک اللہ آتی ہے؟ آتے جی وہ تو مجھے نہیں پتا کی ہوتا ہے. کیونکہ پکے بے نماز بندہ مسجد دا انتظامیہ صدر ناظم خزانچی بنے, سمجھو مسجد دی توہین کیتی ہے. انہوں دی 4 نشانیاں اوہی مومن نے. پہلی نشانی کی ہے اللہ نو مکمل طور تے ایک مانتے ہیں تے آخرت تے پکا یقین ہے. کافران دا یقین ہے سی آخرت تے نہیں سی. وہ آتے تھی یا نبی جڑے مر جان گے ہڈیاں بوسیدہ ہو جان گیا, رب انہوں نے کیویں بنائے گا؟ سورہ یاسین میں نا, چونکہ وقت نہیں, سورہ یاسین دے آخر تے اللہ پاک نے وہ سارا دسیا ہے کہ میں بوسیدہ ہڈیاں نو انج زندہ کراں گا جویں نا صحیح بخاری چاہتا ہے. بنی اسرائیل دا ایک بندہ بڑا گناہگار بیچارہ, انہیں اپنے پترا نو وصیت کیتی, اے میرے بیٹے ہو میں گناہگار تے بڑا ہاں پر مینوں ڈر بڑا آوندا ہے, اللہ کو ڈر بڑا آوندا ہے. یہ مسجداں نو آباد کرنے والیاں دی چوتھی علامت ہے وے کہ اللہ کو ڈر دے نے, اللہ دی ذات تے پکا ایمان ہے. دوسری نشانی ہے پکے نمازی نے. تیسری نشانی ہے زکوٰۃ ادا کر دینے. چوتھی نشانی ہے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهِ, وہ صرف اللہ کو ڈر دینے. نظرہ نیازاں صرف اللہ دے نا دیاں دین دینے. صدقہ خیرات بھی صرف اللہ دی راہ وچ دین دینے. زکوٰۃ مناجات بھی اللہ نو دین دینے. ڈر او بندہ نا, بڑی پیاری بات, اللہ اکبر. او بندہ اپنے بیٹیاں نو وصیت کردا, کہندا ہے میرے بیٹے ہو میں جدو فوت ہوواں میرے مرن تو بعد تسی میری ڈیڈ باڈی میری میت نو جلا دینا, ساڑ دینا, راکھ کر دینا. جدو او بندہ فوت ہویا او دے بیٹیاں نے اونجی عمل کیتا, میت نو جلایا, ساڑیا, راکھ کر دیتا, تے باپ دی وصیت دے مطابق کچھ پانی چ بہا دیتا, دریا سمندران دے پانی دے سپر, کچھ ہوا چ اڑا دیتا. انہیں ایک کیوں کیتا؟ کہندا میری سوا بن جائے گی, راکھ بن جائے گی, ایک کو پانی چ رڑ جائے گی, کو ہواواں چ اڑ جائے گی, نہ میرا وجود ہوے گا, نہ میں رب سامنے پیش ہوواں گا, نہ میرا امتحان ہوے گا. لیکن اللہ دی ذات کی ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. اللہ تے قادر مطلق نے. وہ بندہ فوت ہو گیا, بیٹیاں نے جلایا, راکھ نو اڑا دیتا, پانی چ بہا دیتا. اللہ قادر مطلق نے, اللہ پاک نے ثابت کرن لئی ہوا نو حکم دیتا, کن دا حکم دیتا, پانیاں نو حکم دیتا, او دی راکھ کٹھی ہو گئی, سوا کٹھی ہو گئی. صحیح بخاری چ موجود ہے, او ٹانچہ بن گیا, او وجود بن گیا. اللہ دے حکم نہ روح پھوک دیتی گئی. او بندے نو رب نے زندہ کیتا, اپنے سامنے کھڑا کیتا, حساب و کتاب شروع ہویا. اللہ نے پوچھا میرے بندے آ تو سارا کچھ چھڈ, ایک گل دس, اپنے پترانو تو اپنی میت نو جلان دا حکم کیوں دیتا؟ کہنے لگا اللہ جی تواڈے تو ڈر بڑا آندا سی, تواڈے سامنے پیش ہون تو خوف بڑا آ گیا, میں تاں کر کے اپنے پترانو اے گل کہی کہ میری سوا بن جائے گی, نہ وجود ہوے گا, نہ رب سامنے پیش ہوواں گا. اللہ پاک او دی اے عادت, او دا اے عمل, او دا اے عمل دے کے اللہ مسکرا پہ. اللہ نے فرمایا میرے بندے میں نو یقین واقعی تو میرے کو ڈر کے اے عمل دا اپنے بیٹیاں نو حکم دیتا سی. اے میرے بندے جا میں تیرے اس سچے ڈر دی وجہ تو تینوں معاف کر کے جنت الاٹ کر دیتی ہے. اللہ دا قرآن میں کہندا ہے وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ. جڑا بندہ
اپنے رب دے سامنے قیامت دا منظر سوچ کے حشر دا منظر سوچ کے اپنے اعمال نو سامنے رکھ کے اپنے عملان دی سکرین کھول کے نامہ اعمال کھول کے شرمندہ ہو جاندہ حقیقت چ رب کو ڈر جاندہ کدے کدے کلا بہندہ تنہائی چ بہندہ خلوت چ بہندہ سوچ بچار کردہ اپنے اعمال تے غور کردہ برائیاں پلائیاں ویندہ نیکیاں بدیاں تے نظر ماردہ آندہ پلے تے کچھ نہیں تے رب کو ڈردہ اکھاں آب دیدہ ہو جاندیاں نے اللہ دا قرآن کہندہ قیامت دا دن منظر سامنے لے آکے اللہ کو ڈر جاندہ اور حقیقت وچ رب کو ڈرن والیاں دا مقام کیے اللہ فرمان دینے فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى اللہ کو ڈرن والیاں دا حقیقی مقام جنت ہے آخری باتاں ایک دو عرض کراں اس بعد دعا کریے اللہ اے محنت قبول فرما کے ذریعہ نجات بنائے دنیا تین مسجداں ایسیاں تاریخ ساد مسجداں نے تین مسجداں صرف جنہ مسجداں ول زیارت اور ثواب دی نیت سفر ہو سکتا ہے باقی دنیا دی کوئی بڑی تو بڑی مسجد بھی ہووے کسے مزار عرس میلے دی گل نہیں کردا میں اللہ دا قرآن کہندا نبی دا فرمان کہندا کہ کوئی بڑی تو بڑی مسجد ہووے مزار ہووے او دے والے ثواب اور زیارت دی نیت سفر کرنا گناہ اور جرم ہے دنیا جو صرف چونکہ مسجد نہیں بنی ہے مسجد فضائل اور مسائل دے موقع تے عوام الناس نو مسائل تو روشناس کروانا چاہیے مسجد دی عظمت دسنی چاہیے مسجد دی اہمیت بھی دسنی چاہیے دنیا کے تین مسجداں نے مسجد الحرام مسجد اقصی مسجد نبوی کیڑیاں مسجداں مسجد الحرام کعبہ خانہ مسجد اقصی بیت المقدس اور مسجد نبوی انہاں تیناں مسجداں ول ثواب اور اجر تے زیارت دی نیت سفر کرنا جائز ہے مستحب ہے اللہ نو بڑا محبوب ہے اللہ تینوں دی زیارت نصیب فرمائے انشاءاللہ اللہ امت مسلمہ نو قوت اور اسلامی ممالک نو اتحاد اور ایک بلاک نصیب فرمائے اللہ سانو زندگی چ مسجد اقصی دی زیارت اور او دی آزادی دیکھنا نصیب فرمائے آمین تو اچھی کہہ لو مسجد اقصی تو بڑی دور ہے اے تہاڈی محبت دا اظہار ہے ایک دفعہ نبی پاک تشریف فرما سکتے صحابہ حضرت ابی ذر عرض کرتے ہیں اللہ دے محبوب دنیا جو سب تو پہلے مسجد کیڑی بنی آپ نے فرمایا مسجد الحرام نوح علیہ السلام دے دور وچ عذاب تو بعد دنیا ملیا میٹ ہو گئی اگر اس وقت نوح علیہ السلام آدم ثانی بھی کہندے سن اگر اس وقت کوئی خاص عبادت گاہ بنی ہوئی ہوئی سی نا تے طوفان نوح بہ گئی دنیا سرزمین تے سب تو پہلے باضابطہ پہلا اللہ دا گھر تعمیر ہویا بنایا گیا ہے تے کعبہ خانہ مسجد حرام بنی ہے تے جناب ابراہیم نے بنائی جناب ابراہیم علیہ السلام مؤسس اور موجد اور بانی نے صحابہ نے پوچھا اللہ دے محبوب اس تو بعد پھر دنیا کیڑی مسجد بنی آپ نے فرمایا پھر مسجد اقصی بنی درمیان جو وقفہ کنہ 40 سالاں دا کنہ 40 سال دا وقفہ قرآن چ اللہ نے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ
ابراہیم علیہ السلام مستری بنے، بیٹا اسماعیل مزدور بنے، یہ پتھر پھڑان دے سن، ابراہیم علیہ السلام پتھر جڑ دے سن، رب دا گھر تعمیر ہویا۔ ہن دعا کیتی اللہ اے محنت قبول فرما لے۔ اج اسی بھی نا اللہ کو دعا گو ہاں اللہ اس مسجد دی اے محنت، اے کاوش، اے محبت قبول فرما دے۔ قاری زکریا ساکی، حافظ عرفان، قاری ظفر اقبال صاحب اور انہاں دے نال نال بہترین سرپرستی کرنے والے ساڈے شہری علاقے دی پہچان سردار علی جابر ڈوگر صاحب، سردار عبد الرؤف ڈوگر صاحب اور ساڈے ماشاءاللہ کمیٹی دے سی او صاحب، زراعت افسر صاحب دے احباب اور پوری انجمن نداء الاسلام دے احباب، نوجوان خطابات، تمام معاونین اور ساڈے محترم حاجی ابراہیم چیئرمین صاحب، اس سارے حضرات گرامی مبارکباد دے مستحق نے۔ اور اسی دعا گو ہاں یا اللہ اے محنت قبول فرما لے، ذریعہ نجات بنا۔ اور بڑی دلچسپ بات، مسجد اقصی جڑی ہے نا، یہ جدو تعمیر ہوئی نا، اللہ اکبر، جناب سلیمان علیہ السلام دے دور وچ باضابطہ مسجد اقصی انجیل اور تورات دے نسخیاں وچ بھی میں پڑھیا ہے، بعد صحیفیاں وچ بھی موجود ہے، اور امام بغوی رحمہ اللہ نے عربی تفسیر معالم التنزیل چ لکھیا ہے، تفسیر الحسینی چ بھی موجود ہے کہ مسجد اقصی 7 سال تعمیر ہوندی رہی۔ اللہ توفیق دے وے، مسجد اقصی کو ویکھن جائے نا، مسجد اقصی دا اللہ دیدار نصیب فرمائے۔ مسجد اقصی چ او پتھر، نایاب قسم دے پتھر، بے مثل ایسے ایسے پتھر، اور اتنا بڑا انہاں دا وجود ہے کہ بندہ بڑے تو بڑا انجینئر بھی دیکھ کے حیران ہو جائے گا کہ اتنے بڑے بڑے پتھر ایڈی اچھی جگہ تے جا کے انہاں نو جڑنا، نصب کرنا، ایڈجسٹ کرنا، یہ بندیاں دے وس دی گل نہیں، بندیاں دے وس دی گل واقعی ٹھیک ہے، گل واقعی بڑی دلچسپ بات ہے، تاریخی بات ہے، دینی بات ہے، گل واقعی ٹھیک ہے۔ مسجد اقصی نو اکثر بنایا ہی جنہاں نے، کنہاں نے؟ جنہاں نے۔ اور بڑا عجیب و غریب واقعہ، جناب سلیمان علیہ السلام 6 سال تے 8 مہینے ہو گئے سن مسجد اقصی باندھی۔ اللہ پاک نے جناب سلیمان علیہ السلام دی موت دا فیصلہ کر لیا، تے پہلے ذرا خبر دے دیتی، اے انبیاء دی عزت عظمت مقام ہے، خبر دیتی کہ جناب سلیمان ذرا الرٹ ہو جاؤ، تہاڈی موت دا وقت قریب ہے۔ جناب سلیمان نے خواہش کی تھی، جویں ساڈے ماشاءاللہ سارے احباب نے خواہش کی تھی مسجد تعمیر ہو جائے، یہ سارے بھائی محترم ساتھی آندے ہوں گے یا اللہ انہیں کو زندگی لازمی دے کہ تیرا کار مکمل ہو جائے، یا اللہ میرے دل وچ خواہش ہے اللہ انہیں کو زندگی لازمی دے کہ میں مکہ مدینہ ویکھ لواں، یا اللہ انہاں کو موقع ضرور دے کہ میں مسجد اقصی دا دیدار کر لواں۔ جناب سلیمان نے عرض کیتا اللہ جی میری تے خواہش ہے مسجد مکمل ہو جائے۔ اللہ پاک نے فرمایا میں بڑی تدبیراں کرنے والا ہاں، مسجد اقصی مکمل ہو کے رہے گی۔ کیویں؟ اللہ پاک نے اپنا حکم جاری کیتا، جناب سلیمان علیہ السلام نے اپنا جڑا ہیکل ایک کمرہ تعمیر کیتا سی، وہ سارا شیشے دا، کنے 100 سال پہلے دی گل ہے، بڑی ادوں بھی جدت سی، سائنسی ادوں بھی کم سی۔ جناب سلیمان نے اپنا شیشے دا کمرہ تعمیر کیتا، حکمت کی سی کہ سارے جن جڑے مزدوری کر رہے ہیں، معماری کر رہے ہیں، مسجد بنا رہے ہیں، وہ جناب سلیمان نو اپنے اسے تے ٹیک لا کے کھڑیاں شیشیاں چوں دوروں ویکھ کے یہ سمجھ لیں کہ جناب سلیمان علیہ السلام تے اپنی عبادت چ کھڑے نے، حالانکہ سلیمان فوت ہو چکے سن۔ اہتمام کی کیتا، جناب سلیمان نے جنہ دے بڑے سردار نو بلایا، انہوں نقشہ دیتا کہ اے نقشائی انج انہیں بننا ہے، آ طریقہ ہے، میں ذرا اپنی عبادت مصروف ہون لگیا ہوں
ਤੇ ਕਿਸੇ ਵੇਲੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਨਾ ਵੀ ਦੱਸ ਸਕਾਂ, ਗਾਈਡਲਾਈਨ ਨਾ ਦੇ ਸਕਾਂ, ਤੇ ਕੰਮ 'ਚ ਖਬਰਦਾਰ ਊਚ ਨੀਚ ਨਾ ਹੋਏ। ਜਿੰਨ ਜਿਹੜੇ ਸਨ ਨਾ, ਜਿਵੇਂ ਬੰਦੇ ਤੁਰਦੇ ਫਿਰਦੇ ਸਨ ਨਾ ਜ਼ਮੀਨ ਤੇ, ਸੁਲੇਮਾਨ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਜਿੰਨ ਵੀ ਇਵੇਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਤੁਰਦੇ ਫਿਰਦੇ ਸਨ, ਇਕੱਠੇ ਹੀ ਰਹਿੰਦੇ ਸਨ। ਲੇਕਿਨ ਜਨਾਬ ਸੁਲੇਮਾਨ ਦਾ ਇੰਨਾ ਦਬਦਬਾ ਤੇ ਡਰ ਸੀ, ਜਿੰਨ ਕੁਛ ਵੀ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਸਨ, ਨੁਕਸਾਨ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸਨ। ਸੁਲੇਮਾਨ ਦਾ ਡਰ ਬੜਾ ਸੀ, ਅੱਲਾ ਨੇ ਪਾਇਆ ਸੀ। ਸੁਲੇਮਾਨ ਇਸਲਾਮ ਨੇ ਡਿਊਟੀ ਲਾ ਦਿੱਤੀ, ਆਪਣੇ ਇਬਾਦਤ ਗਾਹ ਵਾਲੇ ਕਮਰੇ 'ਚ ਗਏ। ਤਵੱਜੋ ਮੇਰੀ ਤਰਫ, ਇੰਜ ਆਪਣਾ ਆਸਾ, ਛੋਟਾ ਆਸਾ ਫੜਿਆ, ਉਹਨੂੰ ਠੋੜੀ ਤੇ ਰੱਖਿਆ, ਉਹਦੇ ਤੇ ਟੇਕ ਲਾਈ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਨਮਾਜ਼ ਨੀਤ ਲਈ, ਲੰਬੀ ਨਮਾਜ਼। ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਵੀ ਲੰਬੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇ। ਪਰ ਲੰਬੀ ਨਮਾਜ਼ ਤੇ ਪਿਆਰ ਵਾਲੀ, ਖਲੂਸ ਵਾਲੀ, ਸਹਿਰੀ ਵਾਲੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਗੱਡੀ ਵਿੱਚ ਕਿਸੇ ਟਿਕਟ ਚੈੱਕ ਕਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਬੰਦਾ ਨਾ ਕਵੇ 100 ਰਕਾਤ ਨਮਾਜ਼, ਮੂੰਹ ਕਾ ਵਿੱਚ ਉਹ ਦਿਖਲਾਵੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ, ਸਹਿਰੀ ਦੀ ਨਮਾਜ਼, ਖਲੂਸ ਵਾਲੀ ਨਮਾਜ਼। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। जनाब सुलेमान ने नमाज नहीं दी, तो कुछ देर बाद जनाब सुलेमान फौत हो गए। 4 महीने किन्ने और एक मोतबर रवायत विच मैं कल ही पढ़ रहा सा, पूरा 1 साल जनाब सुलेमान असा दे सहारे खड़े रहे, लेकिन फौत हो चुके सन। ते डर नाल जिन फटाफट काम करते रहे, मस्जिद बनाते रहे। जिदों मस्जिद अक्सा सारी मुकम्मल हो गई, उदों रब दी तदबीर ते हुक्म दे नाल जड़ी दीमक छोटे नू खा रही सी, उन्हें लकड़ी नू खादा, वो टुट गई। जनाबे सुलेमान जमीन ते डिग पे, ते जिन भी वेख के, बंदे भी वेख के हैरान हो गए। वो भज के कोल गए, उन्हें असा सोटे दी लकड़ी नू वेखिया, विच दीमक लगी हुई है, कीड़े चल रहे ने, फिर रहे ने। उन्होंने उदों दी लिबार्टरी दे विच चैक कीता कि इन्हां कीड़ियां ने 24 घंटियां दे विच किन्ना लकड़ी नू खादा। फिर उन्होंने तखमीना लाया कि इस सोटे दी ऐनी लंबी पैमाइश है, ऐने फुट ते ऐने इंचियां। इस सोटे नू इस दीमक ने सारे नू किन्ने वक्त च खादा। उदों दी साइंस टेक्नोलॉजी ने साबित किया कि कम अज कम सुलेमान फौत होया नू 1 साल हो गया, ते सोटे नू दीमक 1 साल खांदी रही है, ते फिर जाके टुटिया। अल्लाह अकबर। मस्जिद नबवी, अल्लाह के नबी ने फरमाया, मस्जिद हराम विच कोई नमाज पढ़े 1 लाख का सवाब है। मस्जिद अक्सा विच नमाज 1 पढ़े 5000 का सवाब है। मेरी मस्जिद नबवी विच नमाज 1 पढ़े 1000 का सवाब है। तो फिर कह लेना चाहिए, अल्लाह दिल लगदा नहीं पाकिस्तान अंदर, मेरी जान मदीने दी जान अंदर। और तुहाडी जान तो लगदा है सर्दी नाल उंज इकट्ठी हुई पई। या अल्लाह जिन्नी तेरे बंदियां नू ए नवी ठंडी, इहदा ना ठंडी मस्जिद ना किते पै जावे। या अल्लाह ए नवी ठंडी मस्जिद विच जिन्नी ठंड लगी है ना, अल्लाह इन्हां अपने बंदियां नू इन्ना आराम ते सुकून ते जिंदगी ते आखरत दी राहत अता कर दे। या अल्लाह तेरे बंदियां दे दिल विच जो जो इरादे, नीयतां, जज्बे, मुरादां, ख्वाहिशां अल्लाह पूरियां फरमा दे। दिल लगदा नहीं पाकिस्तान अंदर, मेरी जान मदीने दी जान अंदर। वादा हो जाए मेरे ईमान अंदर, जा ज़ियारत पावा मदीने दिया। मस्जिद कुबा, हाजी इब्राहिम जलाल साहब ना, उन्हें आए ना भला गैर हाज़र ने, चलो जन्नत च मिलांगे इंशाअल्लाह। जिवें उन्होंने नाल मेरी मक्के मदीने भी मुला, मस्जिद कुबा याद आई, हाजी इब्राहिम साहब याद आ गया। मक्के च भी एक दफ़ा उमरे ते कट्ठे सा, मक्के शहर भी मिले, वो जिते पैसे चेंज करते हैं। फिर असी मस्जिद कुबा गए तो उत्थे भी हाजी साहब मिले। अल्लाह करे जिन्नी मस्जिद बनाने वाली टीम सरपरस्ती करने वाले ने, अल्लाह इन्हें सारे कट्ठियां दा काफिला मक्के मदीने लै जाए। सरदार अली जवेद साहब, सरदार अब्दुल हाजी इब्राहिम साहब, चूंकि साढ़े शहर इलाके के बड़े जो होए,
انہوں نے آخنا میاں اسی تو اتنے بھی اگے لگنا ہے، اسی آخنا کوئی گل نہیں تسی اتنے بھی اگے لگو. اللہ اکبر. اللہ یہ عزت نصیب فرمائے، توقیر نصیب فرمائے. 2 رکعتاں مسجد قباء ویکھاں. اللہ دے نبی نے فرمایا جہاں مسجد قباء وچ جا کے 2 رکعتاں پڑھے انہوں ایویں ثواب ملدا جویں میرے نال مل کے عمرہ کیتا ہے. 2 رکعتاں مسجد قباء ویکھاں کتے کھو عثمان دا جا ویکھاں کتے احد دے جا شہداء ویکھاں کی زیارتاں پاواں مدینے دیاں. آخری بات، مسجداں کاندے واسطے بنائیاں جاندیاں نے؟ نماز لئی، ذکر لئی. تائیں شاید نبی پاک نے فرمایا من سامعا ینشد ضالتاً فی المسجد. اللہ دے نبی نے فرمایا کوئی بندہ مسجد وچ گم شدہ چیز دا اعلان کردہ ہووے فَلْيَقُلْ لَا رَدَّهَا اللَّهُ عَلَيْكَ. تسی بد دعا دے وہ کہ تو مسجد وچ اعلان کرنا گم شدہ چیز دا اللہ کرے تیری چیز نہ لبے. نبی پاک دو مسجد دی عظمت عرض ہو رہی ہے نا، مسئلہ بھی پتہ ہے اتنے تے حال ہے وے وہ کئی تو ماشاءاللہ پہلے 3 منٹ نا اصلاۃ دوست پڑھا کے نا چنگا ٹائم لا کے لوگ کان کھڑے کر دینے کہ خیر ہوئے صحیح، فوتی دا اعلان ہے، ٹیکے لگن دا اعلان ہے، پتہ نہیں کہاں دا اعلان ہے. وہ آندا جی فلانے تارا گڑھ دے چوک میں فلانے کے سائی نے گوشت کیتا آ کے لے جاؤ. انا للہ یہ کتنے اعلان ہو رہے ہیں؟ مسیطے. فلانے بندے دی ککڑی گم ہو گئی ہے، کنوں پتہ ہوئے 10 دے اعلان کتنے ہو رہے ہیں؟ مسجد وچ. اے مسجد دا ادبری توہین مسجد ہے. نبی پاک نے فرمایا فَلْيَقُلْ لَا رَدَّهَا اللَّهُ عَلَيْكَ. لوگوں مسجداں دے ادب تقدس نو پہچانو. اور اللہ دے نبی تشریف فرما سن ایک بندہ آ کے مسجد نا دوجے بندے نو آکھے پیا یار میرا لال رنگ دا سرخ اونٹ قیمتی گم ہو گیا ہے، کسے نو پتہ ہے؟ اللہ دے نبی نے فرمایا تو مسجد وچ گم شدہ اونٹ دیاں گلاں کرنا پہ میں رب دا نبی تینوں بد دعا دینا اللہ کرے نہ لبے. او مسجدہ رب دا ذکر نہیں، اللہ دی عبادت نہیں، اللہ دی محبت نہیں، مسلمانہ دے اکٹھ اور پیار نہیں، اللہ دے قرآن دی تلاوت تسبیحات واسطے. کدے ایسا نہ ہوئے المیہ مسجد تو بنا دی شب بھر میں ایمان کی حرارت والوں نے من اپنا پرانا پاپی رہا برسوں سے نمازی بن نہ سکا. علامہ اقبال رحمہ اللہ نے المیہ بیان کیتا ہے کتنے سال پہلے. مسجد مرثیہ خواہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ اوصاف صاحب اوصاف حجابی نہ رہے. رسم اذان رہ گئی، روح بلالی نہ رہی، فلسفہ ہی رہ گیا، تلقین غزالی نہ رہی. اذان اللہ اکبر قربان جائے اللہ اکبر اللہ اکبر. اور ٹھنڈ پئی جے کہ نہیں؟ حضرت بلال اذان کہندے ہوندے سن تے اللہ دے نبی سامنے تشریف فرما انج اشارہ کر دے اشہد ان محمد رسول اللہ. اور گل سنو نبی پاک نے فرمایا جو مسجد اذان ہوندی ہے نا، مسجد اذان ہوندی ہے تے اذان دی آواز جنی دیر 4 چوفیرے پھیل دیئے اونی دیر شیطانہ دی دوڑ لگ جاندی ہے تے رب دی رحمت نازل ہون لگ پیندی. اے مسجد دا کمیٹی والوں بڑا فائدہ ہونا جی، زراعت والے دفتر آنے کیونکہ مسجد کو جدو 5 بجے اذان ہونی نا تے ماشاءاللہ اللہ دی رحمت برسنی ہے. اے اللہ دی رحمت دے حقدار بڑے خوش نصیب. ویسے نا کمیٹی والے نے سارے ساڈے صاحبان نے پڑوسی ہون دا حق ادا کر دیتا ہے. کیوں جی؟ کمیٹی ٹاؤن کمیٹی والے سارے احباب نے، اللہ پاک انہوں نے اجر عظیم عطا فرمائے. آخری پیغام نماز دا تعلق مسجد نے مولا سے اپنے
ملتا ہے بندہ نماز میں، مولا سے اپنے ملتا ہے بندہ نماز میں، اٹھ جاتا ہے جدائی کا پردہ نماز میں۔ بڑا اچھا پیغام، مولا میں اور بندے میں، مولا میں اور بندے میں رہتا نہیں حجاب، بے پردہ تجلی مولا نماز میں۔ گر قبر کے اندھیرے سے ڈرتا ہے پڑھ نماز، گر قبر کے اندھیرے سے ڈرتا ہے پڑھ نماز، ہے ظلمت لحد کا اجالا نماز میں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ ارحم الراحمین یا حی یا قیوم رحمتک استغیث، اللہم صلی محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہ جی اس مسجد نو بنان والے، خرچہ کرنے والے، محنت کرنے والے، اللہ جی کوشش محنت کرنے والے ساڈے شیخ قاری عمران صاحب، عرفان صاحب اور ساڈے بھائی قاری ظفر صاحب، شیخ ظفر صاحب اور دیگر سارے دوست و احباب، اللہ سب دی محنت اللہ قبول فرما لے، سارے تعاون اللہ قبول فرما لے، سب نو خیر و برکت نصیب فرما دے۔ اللہ جی بہت لمبی فرشتے جنہیں دوست میرے توجہ فرما رہے ہیں، دعا کر رہے ہیں، دعا آئے نے، اللہ سب دانا قبول فرما لے۔ اس مسجد نو ساڈے واسطے، ساڈے احباب واسطے، سب واسطے اللہ جی دنیا آخر واسطے بہترین صدقہ جاریہ بنا دے، انہوں توحید دا مرکز بنا دے، اللہ انہوں آباد فرما دے، اللہ انہوں آباد فرما دے، ساڑی معمولی جی محنت اللہ قبول فرما لے۔ رب اغفر ورحم وانت خیر الراحمین۔ ساڑی اس مسجد دے ٹھیکیدار ذمہ دار ساڑے بھائی محمد امین اس واسطے ایک مہینہ پہلے افتتاح ہو جانا سی تے انہوں نے چوٹ لگ گئی سی تے پریشان رہے نے تے اس واسطے جلدی انہوں پیچھے مانگ رہے سی افتتاح، باقی کام انشاءاللہ جلدی انشاءاللہ مکمل ہو جان کے اللہ برکت نصیب فرما دے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وقنا عذاب النار۔ صلی اللہ تعالی خیر خلق محمد صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین، آمین یا رب العالمین۔